السلام علیکم جی میرے پیارے پیارے سجنو، جیندے رہو، وسدے رہو۔ آہ حافظ صاحب، آہ لال شاہ، ایہناں دے نال ذرا بہہ کے پڑھیاں تے سواد بڑا آؤندا اے۔ ایہناں نوں اک میں پرانی جیہی غزل سناؤن لگ پینا۔ حافظ صاحب، ذرا سنیا جے۔ اپنے دل دا حال سناواں فائدہ کی۔ اج تے تسیں سنن والے ہو نا، تے اج بڑی چس آؤن ڈئی اے۔ اپنے دل دا حال سناواں فائدہ کی، مجھاں اگے بین وجاواں فائدہ کی۔ واہ۔ اپنے دل دا حال سناواں فائدہ کی، مجھاں اگے بین وجاواں فائدہ کی۔ ایویں آڈھا لا کے مورکھ بندیاں نال، پانی وچ مدھانی پاواں فائدہ کی۔ واہ، کتاب دا نام ہی ایہی۔ ایویں آڈھا لا کے مورکھ بندیاں نال، پانی وچ مدھانی پاواں فائدہ کی۔ ایہہ شاہ صاحب نے اک نا مینوں ہور بڑی گل دسی جے وی امیر ابو ذری دی اک ہے پانی وچ مدھانی، تے اوہ وی آہندا پولیس نوں آکھاں رشوت خور فائدہ کی، بعد وچ کردا پھراں ٹکور فائدہ کی۔ ایہہ لال صاحب آہندے جھاڑو بن کے بناں مور تے فائدہ کی۔ فائدہ کی۔ تے اوہ ایہہ آہندا فیر بعد چ نا اوہ کتاب دا ناں پانی وچ مدھانی اے۔ اوہدا نام ای پانی وچ مدھانی۔ ایویں آڈھا لا کے مورکھ بندیاں نال، پانی وچ مدھانی پاواں فائدہ کی۔ گھروں تے اپنا گھر گواواں لوکاں لئی، باہروں میں بھڑوا کھواواں فائدہ کی۔ گھروں تے اپنا گھر گواواں لوکاں لئی، باہروں میں بھڑوا کھواواں فائدہ کی۔ اوہنوں اوہدے گھر وی چھڈ کے آواں میں، اوہنوں اوہدے گھر وی چھڈ کے آواں میں، انھے دے نال یاری لاواں فائدہ کی۔ اوہنوں اوہدے گھر وی چھڈ کے آواں میں، انھے دے نال یاری لاواں فائدہ کی۔ ہر ویلے نہ چھڈن جیہڑے جان میری، اوہناں نوں معشوق بناواں فائدہ کی۔ واہ۔ ادھر ہے غور والا یار، معشوق دے نیڑے۔ پہنچ گئے جی اسیں، پہنچ گئے۔ ہر ویلے نہ چھڈن جیہڑے جان میری، اوہناں نوں معشوق بناواں فائدہ کی۔ لوکی مینوں چمچا کڑچھا آکھن گے، لوکی مینوں چمچا کڑچھا آکھن گے، وڈیاں دے نال پیار میں پاواں فائدہ کی۔ وڈے دے نال یاری لائیے، چمچا کڑچھا تے فیر کھواؤنا ای پیندا۔ لوکی مینوں چمچا کڑچھا آکھن گے، وڈیاں دے نال پیار میں پاواں فائدہ کی۔ تیری تھاویں مر جاواں گا آکھاں میں، گونگلوآں توں مٹی لاہواں فائدہ کی۔ تیری تھاویں مر جاواں گا آکھاں میں، گونگلوآں توں مٹی لاہواں فائدہ کی۔ آخر اک دن پکڑ وی میری ہونی اے، آخر اک دن پکڑ وی میری ہونی اے، کھلا کھاواں ننگا نہاواں فائدہ کی۔ آخر اک دن پکڑ وی میری ہونی اے، کھلا کھاواں ننگا نہاواں فائدہ کی۔ جو کجھ وی کرنا ای اپنے سر تے کر، جو کجھ وی کرنا ای اپنے سر تے کر، ایویں جھوٹا لارا لاواں فائدہ کی۔ جو کجھ وی کرنا ای اپنے سر تے کر، ایویں جھوٹا لارا لاواں فائدہ کی۔ انور یاری لا کے سوہنیا ٹھگاں نال، اپنا جھگا چوڑ کراواں فائدہ کی۔ انور یاری لا کے سوہنیا ٹھگاں نال، اپنا جھگا چوڑ کراواں فائدہ کی۔ اپنے دل دا حال سناواں فائدہ کی، مجھاں اگے بین وجاواں فائدہ کی، مجھاں اگے بین وجاواں فائدہ کی۔ اللہ تہانوں ساریاں نوں خوش رکھے، جیندے رہو، وسدے رہو۔